ابھی زمین پہ پہلا قدم حسین کا ہے، اور پیر فقیر قلندر کسی سے پوچھ کے دیکھ، یہ دم درود میں سارا ہی دم حسین کا ہے۔ پیر حیدری، پیر فقیر قلندر کسی سے پوچھ کے دیکھ، یہ دم درود میں سارا ہی دم حسین کا ہے۔ اور نشان سجدہ نہ ٹکرا نشان ماتم سے، نماز پڑھتا ہے یہ بھی کرم حسین کا ہے۔ نشان سجدہ نہ ٹکرا نشان ماتم سے، نماز پڑھتا ہے یہ بھی کرم حسین کا ہے۔ میں ملتمس ہوں قاری القصائد بحر المصائب ذاکر اہل بیت جناب محمد علی شاہ صاحب افچانہ سادات۔ دعائے امام زمان علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیلا وإنا حتی تسکنہ ارزقت وتمتع فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد۔ سارے صاحبان مل کے بلند آواز نال صلوات پڑھو۔ پر محمد و آل محمد بلند تر صلوات۔ کافی صاحبان تشریف فرماؤ، بے نیازی چنگی نہیں ہوندی، بلند آواز نال صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ فرشدادی قبولیت واسطے بھی بلند آواز نال صلوات۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، دو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری، عزت سادات تے سونی جی صلوات۔ کہ گالے تو ان صلوات بولی بیٹھی ہے، بلند آواز نال صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ سب تو پہلے شرفاء دے مجمع دعا ہے کریم اللہ توڑا ٹورا اپنی بارگاہ اچ قبول و منظور فرماؤ۔ جتنے حضرات بادشاہ دے اس عظیم ذکر تشریف فرماؤ، جتنے جتنے قدم ٹور کے آئے ہو، ماں حسین دی تو ان کسے کمینے دا محتاج نہ کرے، سوائے غم حسین دے کوئی غم نہ ویکھو۔ میرے مامو جان دے پرخلوص اہتمام مالک اپنی بارگاہ اچ قبول و منظور فرماؤ۔ انہاں دے خاندان دے جتنے مرحومین اس دنیا تو ٹر چکے ہیں، خصوصاً میرے نانا جی سید ریاض حسین نقوی جنہ دیے سال ثواب دی مجلس سے، انہاں دے درجات بلند فرماؤ۔ جتنے مومن بیمار ہیں، بیمار کربلا دا واسطہ مالک شفا کاملہ عطا فرماؤ۔ بابا جی نے بھی صحت کاملہ عطا فرماؤ۔ خصوصاً میرے والد صاحب بیمار ہیں، آج 5-6 مہینے ہو گئے، مالک اس ذکر دا صدقہ انہاں شفا کاملہ عطا فرماؤ۔ سارے مومن ہاتھ چاہو، ایک بہت بڑی دعا منگن لگا، مالک سنساریاں نو 14 دا زوار بڑھا۔ ساریاں دعاواں دی آخری دعا ساڑھے وارث حقیقی امام مہدی آخر الزمان دا زور جلد فرما۔ دعاواں دی قبولیت واسطے بلند آواز نال صلوات۔ کوئی لمبی چوڑی جھوٹی نہیں، گھر رہے وطن ہے، حاضری مقصد آئی، زیادہ دیر حائل نہ ہو سا۔ جڑا میں وعدہ کیتا ہے 10 یا 12 منٹ ممبر اپنے عزت والے بھائی دے حوالے تے میرا دل چاہتا ہے کہ میں تھوڑے جے ٹائم جناب نو سونی جی ڈیوٹی دے کے تے طالب دعا میں اس کچہری چو دعا لمنی ہے، سارے میرے اپنے بیٹھے ہو۔ 4/17 تو اپنی نوکری دا آغاز
اس تو جناب دا میارے سماعت پتہ لگنا ہے 417 جناب میسم تمار توجہ میرے لباس رکھے جناب میسم تمار آقا میں وقت آکھے علی علی کرنا چھڑ دے سولی تے لٹکا دے ساں زبان کٹ دے ساں علی دا نوکرے دے پاسے وے کیا دے بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا پھر سن لو بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا ہے یہی قسمت کے بھلی بولوں گا تم جان سے مار دو یہی ہے حل ورنہ زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا سارے بولو ایک صلوات پڑھو اچھا بسم اللہ میں پھر پڑھ دینا جناب میسم تمار حاکم وقت تک علی علی کرنا چھڑ دے سولی تے لٹکا دے ساں علی دا نوکرے دے پاسے وے کیا دے بن کے توحید کے گلشن کی کلی بولوں گا ہے یہی قسمت کے بھلی بولوں گا تم جان سے مار دو یہی ہے حل ورنہ زبان کاٹ بھی دو پھر بھی علی بولوں گا ایک صلوات پڑھو والے محمد دی ذات تے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام یار کوئی ناراضگی ہے تو دس چھڑو کیوں نہیں تو ان صلوات نہیں آندی بلند آواز نال صلوات پڑھو حمدو للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للموات اهدنا الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین شفیع المذنبین ابی القاسم محمد صلوات خطبہ ختم اردو زبان دی ربائی شاعرادہ اسلام میں کیا ہے اجالا حسین نے گرتے ہوئے علم کو سنبھالا حسین نے کیا بات ہے یار پھر سن لو شاعرادہ اسلام میں کیا ہے اجالا حسین نے گرتے ہوئے علم کو سنبھالا حسین نے نیاد حسین سر چوے ہے گرتے ہوئے علم کو سنبھالا حسین نے شاعرادہ چڑھ کے سینہ کی نوک پہ ثاقب خدا گواہ منہ کر دیا یزید کا کالا حسین بڑی مہربانی ایک قصیدہ مولا علی علیہ السلام دی شان دا ایک صلوات پڑھو آل محمد دی ذات تے جی بسم اللہ تابعدار قصیدہ مولا علی علیہ السلام دی شان دا قصیدہ ہے کافی بھائیاں نے
گزارش کی تھی کہ بابا جی ایک قصیدہ پڑھو، جو کہ آج مصائب دے دن ان قصیدہ تو جڑتا ہی نہیں، لیکن چلو میں قصیدہ جناب نے سنا دینا، مصدر ریاست پڑھ دے سی میری جات، ایک صلوات پڑھو میں قصیدہ شروع کروں۔ تساں صلوات بلند آواز نال پڑھنی ہے تو میں تاں قصیدہ شروع کرنا، نہیں تو میں کھلاں۔ پھر بھی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ ہر دم راندیں وچ اکھیاں دے ویر نبی دا چانن بن کے، ہر دم راندیں پڑھنا میں تو بولنا تساں، ویر نبی دا چانن بن کے، ہر دم راندیں وچ اکھیاں دے ویر نبی دا چانن بن کے، ہر دم راندیں۔ ایک منٹ ٹھہر بھائی، ایک صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ آؤ بسم اللہ، میرا اس طالع براوی آگے تو بس انہاں دا آمنا تے میرا جامنا۔ او ہر دم راندیں وچ اکھیاں دے ویر نبی دا چانن بن کے، ہر دم راندیں وچ اکھیاں دے ویر نبی دا چانن بن کے، ہر دم راندیں میں دل نال پڑھسا انشاءاللہ۔ ویر نبی دا ہاں بن کے، نلالچ جنت دا جہنم دا ڈر نہیں، لالچ جنت دا جہنم دا ڈر نہیں، ہے بلند ستارہ بختہ دا، کیونکہ میرے دل وچ وسدا ہے پیارے علی دا دھڑکن بن کے۔ شام دا وسطہ تاجر ہے جیڑا راہب دے نام تو مشہور ہے، ایدی اولاد کوئی نہیں، بندے آکھیا ہے مدینے والے سید بڑے لجپالن، مدینے وائن تین اولاد مل ویسی، اے بندہ مدینے گیا ہے تو واپس آ رہے آئی، اے دے مقدر چنگے آن کہ جس گلی تو ایسا گزر ہویا ہے سامنے امام حسین بادشاہ آ رہے ہیں۔ توجہ میرے والے پاس سے رکھسو تو انشاءاللہ لطف آسی، کھبے سجے تو اڈا دھیان ہو سی تو اپنی عبادت قضا کر باسو۔ جس گلی تو ایسا گزر ہویا ہے سامنے امام حسین بادشاہ دا گزر ہویا ہے، آدھے میں سنے جو مدینے والے سید بڑے لجپال ہیں، مگر میں کائنات دی نبی دی کچہری چو خالی واللہ وینا، حسین بادشاہ دن منگن دی دا آپ نو ناوے سرداران دے گلے، ٹور میرے نال میں تن اولاد گنا دے ماں، آدھے نانا، آدھے میں اولاد منگی ہے تو میں اولاد ملی کوئی نہیں، آدھے حسین بادشاہ کائنات دے نبی، آدھے حسین بادشاہ اس میرے کو اولاد منگی نہیں ہے، اس پچھی ہے، اسے بندے نو بات اولاد ملی ہے یا کوئی نہ بولو ملی ہے، جڑا بندہ مدینے دیاں گلیاں چروندہ ودائی، وہ بندہ اہل مدینہ دے پاس سے خوب مسکرا کے آدھا پہ خوش کیوں نہ ہوا ہوئے کرم نے جیڑے صدقے سخی دے پل وچ میرے، شیر دا بدن کرنا ہے ہاں بھائی، خوش کیوں نہ ہوئے کرم نے جیڑے صدقے سخی دے پل وچ میرے، خوش کیوں نہ ہوئے کرم نے جیڑے صدقے سخی دے پل وچ میرے، مقدر کھل گئے نے پتر ساتھ مل گئے نے،
मुकद्दर खुल गए ने पुत्र सत मिल गए ने लाजपाला दी हो गई है लाजपाली क्योंकि मेरे नाल गया है चन ज़हरा दा ज़ामिन के याली याली कायनात दे नबी दा मिंबर लगा होया आखिरी शेर ओहदे बाद जिक्र मसाइब तो अपने इज्जत वाले भाई दे वाले मिंबर कायनात दे नबी दा मिंबर लगा होया सामने सहाबियां दा हजूम है ते फरमाया अज दी रात केड़ा बंदा है जेड़ा मेरे बिस्तरे ते सम पहुंची सारे दे हथ खले हो गए कायनात दे नबी आदन ए बिस्तरा नहीं ए मौत दा बिस्तर है जड़े हाथ उत्ते आनो थले आ गए त्रै बारी मेरे आका मेरे कायनात उठन फरमाया या अली बैठ जा कोई बंदा नहीं उठा सारा मजमा खामोश जिमें तुसी खामोश होए बैठे हो सारा मजमा खामोश हो गया अमीर कायनात उठन हसनैन दे बाबे दे कदमत ते बोसा दे क्या देन औखे वेले हरे गरे अपने नहीं बनदे काम आदे ने खून रिश्ते हुण बोल यार पता नहीं केड़ी जाकरी सुनदा है आबाद शाद रहो हाँ भाई औखे वेले हरे गरे अपने नहीं बनदे काम आदे ने खून दे फिर आखो औखे वेले हरे गरे अपने नहीं बनदे हाँ काम आदे ने खून दे रिश्ते तू बेशक हिजरत गए किसे को लूना दे तू बेशक हिजरत गए किसे को लूना दे मैं हशेर खुदा दा तेरी जगह ते मैं सम वैसा प्यो ज़हरा दा बिल्कुल तेरा तन मन बन के बड़ी मेहरबानी आबाद शाद रहो जिंदा सलामत रहो एक दिन दा मेहमान रह गए अली अकबर दा बाबा आज तो दिन जाकिर दी तो लोड़ ही नहीं मैं ना भी पढ़ा तो तेरे दिल च कब्रे हुसैन है अख जाने ते 18 बिरावां दी बेवारिस भैन अख जाने ते ओ मस्तूर जाने जैकू पूरे अरब च कबर दी जाग न लभी बहु माणा ने अब्बास थे मौला अब्बास सरकार दे मैं 2 वैन करने ते अपने इस ताले भाई दे वाले मिंबर सुबह शाम रो के यो मंगी कर मोमना दुआ हुण तशाला वसे घर हुसैन दा सुबह शाम रोके यो नीत के आया तो कज़ा न होसी तेरी अख दा मैं सही जामिन हूं शाला वसे कर हुसैन दा सुबह शाम रोके यो मंगी कर मोमना दुआ हुण तशाला वसे कर हुसैन दा सुबह शाम रोके यो 12वें दी शाइयों में सईदा दे वेड़े आबाद होवन हुण तशाला जड़ी आदि नहीं हुसैन मैं हूँ ज़ैनबा आवाज़ आदि मैं कली नहीं मेरिया भर जाइया नाल आवाज़ आदि मंग दुआ शाला भैन मार वंजी मंगी कर मोमना दुआ हुण तशाला वसे कर हुसैन दा सुबह शाम रोके यो मंगी कर खैर अगर मेरियां 2 में 17
تیرے ذہن چ بہ گئیاں تو تو گھر تائیں رو سے پڑھدا پیا جے فوج دا ٹر جرنیل وجے تھی ویندیاں ختم لڑائیاں بزرگاں دے اینو لے گیا ہے جاندیاں سوتے ٹریاں وطن تو زہرا ماتم کرنا کھائے حسین او لے گیا ہے جاندیاں سوتے ٹریاں وطن تو زہرا پڑھدا پیا کر دید فرات کو ساد مارن تے عباس دیاں بھر جائیاں رو کیا دن غازی جنگ مک گئیے وات کیوں لٹئی سانو خیمے آن بی بیاں دیے غازی ماریاں میں کلی رہ گئیاں بھین دے پردے بناویاں اور رومن آلے ہوں جد عباس گھوڑے تلان پہ گیا ایک وین دی اجازت جد عباس گھوڑے تلان پہ گیا شبیر دی کیڑی حالت آئی ٹبہ کربلا تے شبیر دے ہاتھ کمر تے آئین تے بزرگ تھے ایک وین لکھ دے ہوندے آئین پڑھدا پہ آئے عباس نے لہ بیاں حقل دیتی تے شبیر کو ویچ سہرا دے غازیاں دے پیاں کھالاں دا ہو گئے نیدوں میں بازو کلام اور آکنا ہے عباس جڑے ماتمی بیٹھے ہو وین سنے آئے غازی آدھے میں نو اپنی ماں تدا فکر نہیں ماں میں نو فکر نہیں آن دی ماں دے فضل دا پیوں پہ آدھے 9 لاکھ دے ویچ پڑھ کے بنسی ماں میری سین دی پاک ردا غم شبیر میں رونے سے بقا ملتی ہے ایسا غم ہے کہ جس میں آپ روئیں گے تو زندگی ملتی ہے دنیا کے غم میں رونے سے زندگی کم ہوتی ہے غم شبیر میں رونے سے بقا ملتی ہے اور در عباس پہ جھکنے سے وفا ملتی ہے چلائے جو شرمندہ ہو کے حور کی طرح اسے سیدہ زہرا کی دعا ملتی ہے دعا گو ہے کہ مولا آپ سب کو اس عبادت کا اجر عظیم عطا فرمائے اس سے پہلے کہ میں دعوت دوں ذاکر اہل بیت جناب وسیم عباس قاسم کو ان کے بعد انشاءاللہ ہمارے مہمان ذاکر بہت ہی خوبصورت پڑھنے والے خطیب ولایت علی خطیب اہل بیت اور جعفر جتوئی صاحب کے